تہباتلا کربل تونی تہباتلا کربل تونی سید سفر کیویں کتن تہباتلا کربل تونی سید سفر کیویں کتن روزے دی چھاں کون چھوڑتے روزے دی چھاں کون چھوڑ کے بند سارے گھر کیویں کی تل تہباتلا مدنی جے کو مڈاؤتے چاویندہ عیدہ پڑھن مدنی جے کو مڈاؤتے چاویندہ عیدہ پڑھن سانگے چڑھا ہوں ذات کو سانگے چڑھا ہوں ذات کو ظلم و جبر کیویں کتن روزے دی چھاں کو چھوڑ کے بند سارے گھر کیویں کتن تہباتلا پھلاں دیاں پتیاں تو ود نازک جناں دے پیرہن پھلاں دیاں پتیاں تو ود نازک جناں دے پیرہن اڑسویں تے پندھ اڑ ڈیٹھے اڑسویں تے پندھ اڑ ڈیٹھے شام و سر کیویں کتن روزے دی چھاں کو چھوڑ کے صدقہ ٹلیں دے کل بلایاں ویرن اجازت دے میں کو صدقہ ٹلیں دے کل بلائی ویرن اجازت دے میں کو ڈو پھل جڑے ہن باغ وچ ڈو پھل جڑے ہن باغ وچ زینب نظر کیویں کتن روزے دی چھاں کو چھوڑ کے بند سارے گھر کیویں کتن اے جی زمین کرڑی تائی ڈر دے جتوں لنگدا نہ کوئی اے جی زمین کرڑی تائی ڈر دے جتوں لنگدا نہ کوئی ابن علی صبت نبی ڈاڑی بسر کیویں کتن ابن علی صبت نبی ڈاڑی بسر کیویں کتن تاریخ دے ہر ورکتے اج تونی لرزا بہوں تاریخ دے ہر ورکتے اج تونی لرزا بہوں ظالم یزیدی فوج دے ظالم یزیدی فوج دے اکبر پیدر کیویں کتن ظالم یزید پیرے لوا دریا اتے ظالم بند پانی کیتا پیرے لوا دریا اتے ظالم بند پانی کیتا میں کیا دساں جو بن اندر میں کیا دساں جو بن اندر سنگ دل کا ہر کیویں کتن تہباں تو گھن کربل تونی کربل تو ول تہباں تونی تہباں تو گھن کربل تونی کربل تو ول تہباں تونی اتنا ظفر بنت علی اتنا ظفر بنت علی
اوکھے سفر کیویں کیتے روزے دی چھاں کو چھوڑتے بند سارے گھر کیویں کیتے